تیرا حکم سی ہاز ہی شجرہ دا اے دے لاگے نہیں جانا، پر یا اللہ اے میں نہیں کیتا ہور نہ دا آیا پیش میرے، کتھوں چمڑی نفس بلا اے نہ تھا۔ ایسی توبہ نہیں کہ توبہ کیتی پھر گناہ کر لیا۔ رسول کریم علیہ السلام دی پاک حدیث جدا مفہوم ہے، فرمایا بندے اپنے اللہ دے حضور ایویں دی توبہ کر، انج دی سچی توبہ کر لا کہ جویں جانور دے تھنا دے وچوں دودھ کڈیا جاوے نا تے پھر دودھ دا تھنا دے وچ واپس جانا جس طرح ناممکن ہے، اسی طریقے گناہاں تو توبہ کر کے انج گناہاں چوں مڑ جا جویں تھنا وچ دوبارہ دودھ نہیں نہ جا سکدا، تو مسلماناں گناہ دے نیڑے دوبارہ نہیں جا سکدا۔ ایویں دی توبہ کر، اے نہیں کہ ادھر توبہ کیتی پھر گناہ کر لیا، ادھر توبہ کیتی پھر گناہ کر لیا۔ گناہ گار ہونا، اللہ اکبر، گناہ گار بندہ جدوں اپنے اللہ دے حضور توبہ کردا ہے، اللہ پتہ کنا خوش ہوندا ہے۔ اللہ دی رحمت اینی خوش ہوندی ہے گناہ گار دے آنسو بہان اتے، گناہ گار دے جرم و خطا جس ویلے اس قدر آ جان کہ بندہ ندامت دے نال سر مالک دے سامنے جھکا لوے، شرمندگی دے نال سجدے سر رکھ کے آکے یا اللہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ تو تے پاک ہے، گناہ گار تے میں ہاں، تیری ذات تے پاک ہے، تو سبحان دی شان والا ہے، جرم میں کیتے نے، خطاواں میں کیتیاں نے، گناہ میں کیتے نے، ربا گناہ میں کیتے نے، تو رحمتاں برتاؤن والا ہے، رحمتاں برساؤن والا ہے، یا اللہ تیری کبریائی دا تینوں واسطہ دینے آ، تیرے محبوب امام الانبیاء علیہ السلام دی محبت دا تینوں واسطہ دینے آ، رے رحمت دامی برسا مولا، رے رحمت دامی برسا مولا، ایک کھیتی رسو امید والی ہری کر دے، نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم، امتی یار دا سمجھ کے بری کر دے۔ جس ویلے بندے آ مسلمان بھائیو جدوں بندہ مومن دا اے نظریہ بن جاوے، اپنے رب دی رحمت تے پورا مان رکھ کے توبہ کرے، پھر محمد عربی امام الانبیاء دا رب اللہ کریم بندے دی توبہ قبول کر لیندا ہے، ایویں توبہ قبول کردا ہے، او کل شیء قدیر دا مالک ہے، ہر شے تے قدرت رکھن والا ہے، اللہ چاہے ساری زندگی دے گناہ بندے دے، ساری زندگی دیاں خطاواں بندے دیاں رب العالمین نیکیاں وچ بدل کے مصطفیٰ دے امتی تے کرم فرما دیندا ہے۔ نیکیاں جڑیاں نہیں گناہاں نو نیکیاں بنا دے وے، کیونکہ قادر مطلق ہے، اللہ رحمتاں فرما دے وے، انعام دے دے وے، مصطفیٰ جان رحمت دا صدقہ اکرام دی برسات برسا دے وے، فرمائے میرے یار دا امتی ہے، میرے محبوب دا غلام ہے، وسیلے پا کے میرے یار دے میری بارگاہ توبہ پیا کردا ہے، یارو اے سانو ول کنے دسے آوے، اے سلیقہ کنے دسے آوے، ساری نسل انسانیت دے باپ جناب آدم علیہ نبی علیہ السلام 300 سال تو زیادہ رو کے اللہ نو آہدے نے یا اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، یہ میں نہیں سی کیتا ہور نہ دا آیا، کیتا ہور نہ دا آیا
پیش میرے بابے وارث شاہ کمال کر دیتی آکھیا بابے وارث شاہ رحمت اللہ علیہ جناب آدم صفی اللہ جس ویلے جناب جنت دے وچوں اللہ کریم نے زمین دے ول آپ نو بھیج چھڈیا سری لنکا دے پہاڑاں تے ساڈے باپ آدم علیہ نبی علیہ السلام دا نزول ہویا اج وی انہاں پہاڑاں دے پتھراں تے آپ دے قدم مبارک دا نشان موجود ہے جناب آدم علیہ نبی علیہ السلام آپ جس ویلے سری لنکا دے اندر تشریف لے آئے نے ادھر جس ویلے ویکھیا اس جہان نو اس کائنات نو ویکھیا او جنت دیاں یاداں بابے ہروں آن لگ پیاں او جنت دے محلات سامنے آن لگ پے جنت دیاں نعمتاں سامنے آن لگ پیاں جنت دی عیش و عشرت سامنے آن لگ پئی ایک پاسے دنیا ایک پاسے جنت تے بابے ہوراں کی آکھیا ہے حضرت آدم علیہ نبی علیہ السلام عرض کر دینے یا رب العالمین معاف فرما دے کیا کیا یا اللہ تو بولو ذرا یا اللہ تو کیا کیا یا اللہ تو معاف فرما دے اسی اولاد آدم علیہ نبی علیہ السلام دی یا اللہ معاف فرما دے 300 سال اللہ دی بارگاہ دے اندر ربنا اے میرے رب معاف فرما ربنا ظلمنا انفسنا یا اللہ معاف کر دے جناب آدم علیہ السلام اللہ نو آخ دینے یا اللہ معاف کر دے کاٹے والا سودا میرا ہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترى لنكونن من الخاسرین حضرت آدم علیہ السلام نے یا اللہ معاف کر پوری نسل انسانیت دا باپ یا اللہ معاف کر دے ایک دن بھی آکھیا ایک مہینہ بھی آکھیا ایک سال بھی آکھیا 100 سال بھی آکھیا 300 سال تو زیادہ آدم صفی اللہ اللہ دے حضور یا اللہ معاف کر یا اللہ معاف کر یا اللہ معاف کر آدم علیہ نبی علیہ السلام اللہ وحدہ لا شریک دے پیارے نبی آدم صفی اللہ پوری نسل انسانیت دے باپ یا اللہ معاف کر دینا اللہ معاف کر دے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَإِنَّا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ معاف کر دے میں اے جان اپنی جان بجھ کے تے دانا نہیں کھایا تیرا حکم سی ہاز حصہ جا رہا تھا اے دے لاگے نہیں جانا پر یا اللہ اے میں نہیں کیتا ہور ندا آیا پیش میرے کتھو چمڑی نفس بلا نہ تھا آنا انتا کدوں میں آکھیا سی میں تے آکھیا کالو بلا نہ تھا یا اللہ میں کدوں کیا سی میں تے آنا تو ہی تو ہیں یا اللہ معاف کر دے آدم صفی اللہ دینے یا اللہ بولو ذرا یا اللہ سارے آکھو یا اللہ معاف کر دے جناب آدم علیہ نبی علیہ السلام اپنے رب دے حضور دسلے انسانیت دے باپ اپنے اللہ دے حضور معافی پہ مانگ دینے اج دا مسلمان جڑا ہے اس چیز نو فالو نہیں کردا اس چیز دے پیچھے نہیں آندا کہندا ہے معافی کیویں منگاں جرم بھی کردا ہے گناہ بھی کردا ہے خطاواں بھی کردا ہے پھر آندا ہے معافی کیویں منگاں یاد رکھ لے رب معاف کرن والا ہے اودی شان ان اللہ غفور الرحیم اللہ بخشن والا مہربان ہے
آدم علیہ الصلوۃ والسلام یا اللہ معاف کر، کتنا وقت گزریا؟ اچھا یا زندہ باد، زندہ باد۔ 300 سال تو زائد ویلا گزر گیا۔ ایک دن حضرت آدم علیہ الصلوۃ والسلام او یاد آ گیا پرانا ویلا کہ جدوں مینوں رب نے بنایا سی نا تے میرے چ روح پھونکی تے میریاں اکھاں دیاں پتلیاں جدوں کھلیاں نا تے اکھاں دیاں پتلیاں کھلیاں تے میں ویکھیا، کتھے ویکھیا؟ اکھاں کھولیاں تے اللہ دے عرش عظیم دے کنگرے نظر آ گئے، رب دا عرش ویکھ لیا۔ اے مولوی صاحب ایسے فکر چ پے نے کہ نبی ویکھدے نہیں، دیوار دے پیچھے دا علم نہیں، او جڑا آدم صفی اللہ دا بھی نبی بن کے آوے۔ اوے مقتدی جڑا مسجد اقصی چ مصطفیٰ دے پیچھے نماز پڑھن بابے آدم صفی اللہ ورگے نبی، تے جے مقتدی اکھ پٹے تے اللہ دا عرش ویکھ لوے تے اس امام الانبیاء دی عظمت دا اندازہ کون فرما سکتا ہے؟ امام الانبیاء علیہ السلام دے غلاموں، اکھ پٹی نا اللہ دا عرش، قرآن پڑھ کے ویکھو تفسیراں، عرش عظیم دے جڑے پردے سن نا انہاں دیاں چالراں تے لکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جناب آدم علیہ الصلوۃ والسلام یا اللہ خیال آیا کہ کیوں نہ ہوئے میں او نام دا واسطہ دیواں جڑا نا رب دے نا دے نال لکھیا سی، ایدو ود کے تے اللہ نو پیار کسے نال نہیں ہونا جدا نا رب نے اپنے نا دے نال رکھیا وے، کنہ کو اللہ نو پیارا ہوئے گا؟ اس رب دا نا، اس رب نو وسیلہ ہی ہوتا دینا ماں اللہ دی بارگاہ سی، یا اللہ معاف کر۔ بس اینا جملہ آدم صفی اللہ کہندے سن، جدنے خیال آیا نا 300 سال تو ویلا بیت گیا سی اتے، عرض کر دینے یا رب العالمین معاف کر اس نام دا صدقہ جڑا تیرے نام دے نال میں ویکھیا، نام محمد عربی علیہ السلام دا صدقہ معاف کر دے اللہ، اس محبوب دے نام دا صدقہ جڑا تیرے نام دے نال نام لکھیا میں پایا وے اللہ، اس نام دا صدقہ معاف کر دے۔ رب العالمین نے فوری توجہ فرمائی، فرمایا آدم پھر بولی کی آکھے آئی، پھر بولی ذرا کی آکھے آئی، یا اللہ اس نا دا صدقہ معاف کر دے جڑا نا تیرے نا دے نال لکھیا پایا سی، جڑا عرش عظیم تے تیرے نام دے نال نام لکھیا، ربا اس نا دا صدقہ معاف کر دے۔ فوری اللہ توجہ فرمائی، اللہ معاف کر دیتا۔ جس ویلے مسلمان بھائیو اللہ وحدہ لا شریک نے معاف کیتا ہے، اللہ وحدہ لا شریک نے حبیب کریم امام الانبیاء دے نام نامی میں گرامی دا صدقہ جناب آدم علیہ السلام نو معاف فرما دیتا، سارا کچھ معاف کر دیتا۔ جڑے ویلے معاف کر دیتا ہے لیکن میں معاف کیتا ہے، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے، سرکار دا نام پا کے یہ نام کوئی کام بگڑنے، سب پڑھیے یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے، یہ نام محمد بگڑے بھی بنا دیتا ہے، ہاں مل کے بگڑے بھی بنا دیتا ہے، یہ نام محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عزیزان گرامی پتہ چلے جناب آدم علیہ نبینا علیہ السلام آپ نے سلیقہ دس دیتا اے قیامت تک کون میرے آن والی میری اولاد یاد رکھے آجے جدو خطامہ ہو جان جرم ہو جان جس ویلے غلطیاں کر بو پھر اللہ دے پیارے رسول ختم نبوت دے تاجدار دے نا دا وسیلہ اللہ کو لو معافی منگے آجے اللہ معاف فرما دے وے گا۔ اللہ اکبر۔ تے چنگا منڈا ہو ہی ہوندہ ہے جڑا پیو دی مننے کی گل ہے انجی ہے کہ نہیں؟ اولاد چنگی ہوئے جڑا پیو تے جاوے آندے نے بندہ پیو تے منڈا پیو تے ٹر گیا جے منڈا اپنے پیو ورگا ہے۔ کچھ ہوندے نے بندے آندے نے یار یہ منڈے کیوں جے نے پیو تے چنگا سی منڈے کسی اور پاسے چلے گئے نے وہ کئی ایو جی اولاد بھی ہے کہ اولاد اور پاسے چلی گئی ہے لیکن یاد رکھو اسی اللہ دا شکر ادا کرنے اسی حضرت آدم علیہ السلام دی او اولاد کہ جیڑا کم جناب آدم صفی اللہ نے سانو دسیا ہے نا اسی دعا بھی کرنے تے مصطفیٰ دے نا دے وسیلے نہ لے کرنے صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے نام پاک دا وسیلہ پائیے اللہ مان جاندہ ہے اللہ مان جاندہ ہے۔ آؤ عزیزان گرامی اللہ فرماتا توبو الاللہ توبۃ نصوحا انج دی توبہ کرو کہ جیڑی تواڈے واسطے نصیحت بن جاوے نصیحت والی توبہ تے توبہ دیاں کچھ شرطاں نے 2 رکعت نماز نفل پڑھ کے اللہ دے حضور سچے دل نال توبہ کرو اپنے گناہاں نو سامنے رکھ کے یا اللہ اج تک جو میرے کو ہویا تیریاں نافرمانیاں تیرے حبیب دیاں نافرمانیاں مولا تو بہتر جاننا ہے علیم بذات صدور دی شان والا ہے ربا تو معاف نہ کرے گا تے کون کرے گا اپنے یار ختم نبوت دے تاجدار دا صدقہ اللہ سانو معاف فرما دے۔ آئندہ اللہ کریم میں تیری ذات نو گواہ بنا کے کہنا ماں کہ میں گناہ کرنا تے ایک پاسے رہا گناہ دے قریب بھی نہیں جاواں گا تے جدو انج دی توبہ کر لوے پھر انعام کی ملدا ہے۔ بخاری شریف دے اندر حدیث پاک